اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ او چھوٹو نمبردار، کدے مر گیا ایں؟ اوئے او رام آ ڈوری بلانگ، نکھٹو آ، نہ کسے کھاتے دا، نہ کوئی کم دا۔ بھئی نہ تے کوئی ڈنگراں دی ہے گوندی، نہ کسے ہور کوئی کم کر۔ او را، او را میرے آلا۔ ہاں۔ اوئے میں تیرے واسطے کم سوچیا اے او۔ تینوں شوق اے ایکٹنگ دا۔ او توں بن ایکٹر او۔ نہ تاں تیتھوں کوئی ڈنگراں دی ہوندی اے، نہ توں آپ کہی دے وجے جیڈا، توں کم کہی کی چلاونی اے، نہ توں کوئی کھالا کھٹاں چوں، نہ کسے کم دا۔ ہاں۔ توں ایں کر، ہک اے نواں سکول کھلیا۔ ہاں۔ اتھے او سکھائیندے نے ایکٹنگ۔ او آپ ڈائریکٹر اے بڑا وڈا، اس اگے وی دو چوں نوں سکھایا اے۔ تے ہاں۔ اوہدے کول جانے آں، تے تینوں اتھے نا میں ایکٹر بنائینا۔ اتھے جاونا ای ہن؟ ہاں، چلیے مڑ۔ او ایکٹنگ شیکٹنگ ول کوئی کر لیسیں؟ کر لیساں انشاءاللہ۔ او نہ ہووے بھئی، ہن میری بے عزتی لاہ تے کرائی کھلوتا میں، اتھے مینوں ہی نہ بجے پاؤندے رہویں۔ نہیں، تینوں پاؤندے۔ ہیں؟ آئے کوئی امدا تاں پیا ای پھسین۔ آ لئی امدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ خیر ہے؟ ٹھیک۔ او ٹھیک ہو؟ او کرم ہے، تسی سناؤ ڈائریکٹر صاحب۔ اللہ دا کرم ہے، لکھ لکھ شکر ہے۔ او گل ایں نے بھئی، آ ہے میرا پوترو۔ اچھا، میرا کیڈا سوہنا ہے۔ ہاں۔ اس بننا ای ایکٹر او۔ اچھا۔ او اینوں بڑا شوق ہے ایکٹر بنن دا۔ او اس بٹیرے جیڈے کے ایکٹر بندا ہے؟ او توں کوئی مہربانی کر، اے میرا دماغ کھادی رکھیندا ہے سارا دن، کدی ایں ٹپدا ہے، کدی ایں ٹپدا ہے۔ اچھا۔ اینوں کوئی کم کم سکھا اے اپنے آلا۔ سکھائینے آں۔ اے میں تینوں سدھی گل دساں، کسے کھاتے دا نوں، نہ کوئی ڈنگراں دی کریندے، اچھا۔ نہ کوئی واہی دی کرانی چوئی۔ اے سارا دن میرا سر کھادی رکھیندا، اے مہینہ تے اینوں کوئی سکھا۔ اچھا، میں پچھن دے۔ ایتھے او کھلوویں نا۔ ہاں۔ او توں ہن ایکٹر بننا ہے؟ ہاں، مینوں بڑی شوق ہے۔ اچھا۔ ایدوں منہ ویکھے نا، اے ایکٹر والا منہ ہے، ہیں؟ اجی میں تے توے دا پچھلا پاس ہووے، توں کیڑی ایکٹری کرنی ہے؟ میں بڑی سکھ لیساں، اک توں سکھا سہی۔ اچھا۔ ہاں۔ اے کھاں ایکٹری کیویں کر کے ہوندی ہے، وکھا مینوں۔ بس، بس، بس۔ ہن انج کر۔ ہاں۔ میں تینوں دینا موبائل۔ ہاں۔ توں اس دے وچ بنا دو چار سیلفیاں۔ ہاں۔ کجھ مینوں پتہ لگے بھئی توں واقعی ایکٹر بنے نا آیا۔ ویکھے۔ ہائے، بڑا ویکھے نا۔ اے لا۔ جی، جی۔ ہاں، بس، بس، اور مہندے۔ ہاں۔ ایتھے میرے کول بہو۔ ابا، او ایتھے۔ اے سیلفیاں ویہدا پیا۔ ہاں، صحیح آئیاں؟ اے تیریاں ٹھیک کوئی نہیں آئیاں۔ کیوں؟ جیڑھا اے بنایا نا اگے چار۔ ہاں۔ اے انہاں دی ایکٹنگ ویہدا پیا۔ ہاں۔ انی یار کر لیسیں؟ ہو۔ اگر توں انی یار ایکٹنگ کر لئی، ہاں۔ تاں مڑ توں ایکٹر گیوں بن۔ ہاں، ہاں۔ ایکٹر بن گیوں تے مڑ میری شرینی ہوونی ہے نا۔ ہاں۔ چوکھی دیسیں؟ چوکھی دیساں۔ کتنی ساری؟ 200، 150 دے چھڈساں۔ بڑی کوئی چبل ہے بھائی۔ ہن ایکٹر بناونے؟ بالکل بناونا ہے۔ لکھ روپیہ لگنا ہے، لکھ۔ نہیں، کوئی ودھ گھٹ کر لا۔ بڑے اگوں مہنگائی دا دور ہے، گھر خرچہ ہی کوئی نہیں تے میرا ایہو سکول ہے، اتھوں کماونا ہے تے کھاونا ہے۔ چلو توں ایں کر۔ ادھے تیرے ہو گئے، ادھے ساڈے، 50,000 روپیہ تینوں دیساں، چھوہر بنا توں ایکٹر۔ اچھا۔ ہاں۔ چل اٹھ بھائی، میری سیلفی دے۔ او دوئی کوئی دے۔ اے تیری۔ بس کرو۔ ایتھے آ بہہ ہن۔ او استاد جی۔ ہاں۔ دسو، میرا پتر ہن بن ویسی نا ایکٹر او؟ اے اللہ دے حکم نال تیار ہے۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ پکی گل ہے۔ اینوں کتنا عرصہ لگسی گیا؟ اینوں ہن اج لے ونج۔ ہاں۔ تے دھمی 50,000 روپیہ ہی لے آویں۔ صحیح۔ تے اینوں لے آویں تے اے بالکل کل ایکٹر بن گیا ہے۔ پکی گل ہے نا؟ پکی گل ہے۔ چلو ٹھیک ہے، لے جاؤ۔ ٹھیک ہے۔ او میرا پترو۔ ہاں۔ استاد آکھیا بھئی کل تساں آونا ہے۔ ہاں۔ ہن جاواں تیرے استاد آل۔ ہاں۔ بہرحال مینوں تیرا رہندا خطرہ۔ ہاں۔ بھئی جیویں دیاں او تیریاں سیلفیاں لیندا ہے نا، مینوں لگدا ہے اس کوئی تیری ہڈی شڈی بھن چھڈنی۔ او نہ ہووے کہ تینوں میں ایکٹر بنیندا بنیندا لئی ڈے سٹاں جا کے۔ نہیں، نہیں، میں صحیح ہوساں۔ ہاں، جے ہڈی ساہندی ہے نا مانگا، ہاں۔ تے مڑ بن لا، جے نوں ساہندی تے مینوں دس چا، 50,000 دا مینوں کوئی نہیں رولا، او تے میں تیتھوں باہر ہی چھڈنا، تیتھوں کوئی پیسے پیارے نے مینوں۔ نہیں، میں پیارا ہاں تینوں۔ ہاں، اور ٹور۔ چلیے۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے استاد جی؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک ہاں جی، تسی سناؤ۔ کرم اے، میں 50,000 روپیہ وی لایا ہوں۔ اچھا۔ تے آ چھوہر نوں ویکھ، ایکٹر اینوں بنا۔ ایکٹر بننے؟ ہاں۔ پکی گل ہے۔ بڑا۔ ہن تیریاں میں لینیاں دو سیلفیاں۔ ہاں۔ اگر توں مینوں سیلفیاں صحیح دتیاں، ہاں۔ تاں میں اس توں پیسے لینے نے۔ ایدوں این کر کے دے۔ ہاں۔ اچھا، ٹھیک ہو گیا جی، بڑی، بڑی، بڑی آ گئی ہے، بڑی، بڑی، بڑی۔ ہیلو۔ میرا پتر مریندا پیا، اکو اک میرا پتر ہے۔ توں استاد ہے کیہڑی شے، ایہدا سر لیندا پیا۔